تساں نواں مسئلہ دین داخل کیتا ہے اور قرآن کی اعلان کردا ہے. فرمایا الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. فرما میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آج دے دن اساں تواڈے تے دین مکمل فرما دیتے. دین کامل مکمل ہو چکے. اس اسلام دے اندر دین دے اندر ذرا برابر گنجائش نہیں ہے کوئی نیا مسئلہ داخل کیا جا سکے. میں حیران ہوں مسئلہ کیڑے جڑا دین وچ نہیں جے واسطے کسی اور دروازے تے جاندے ہو بال کے جڑا جدوں بچہ پیدا ہوندے او دے کان وچ اذان کہندے ہو اے دا تذکرہ حدیث وچ موجود ہے. جدوں اس نوں گھٹی لگاندے ہو اے دا ذکر حدیث وچ موجود ہے. جدوں اس نوں نہلایا جاندے او دا ذکر حدیث وچ موجود ہے. جویں اس بچے دا جناب عقیقہ کیتا جاندے او دا ذکر حدیث وچ موجود ہے. جویں اس دے بال اتارے جاندے او دا ذکر حدیث وچ موجود ہے. کتنے جانوراں حقیقت کرنے عقیقہ کتنے جانوراں ذبح کرنے اے دا تذکرہ حدیث پاک وچ موجود ہے. اس بچے دا نام کیویں رکھنے او دے حکام جناب نام دے بارے حدیث دے اندر موجود نے. بچے نوں دودھ پلانے تو کتنی مدت تک پلانے ذکر قرآن حدیث وچ موجود ہے. جدوں بچے نے زبان کھولی ہے ان سب تو پہلے کی سکھلانے حدیث تذکرہ موجود ہے. بچے کی تربیت کیویں کرنی ہے ذکر حدیث موجود ہے. نماز کی ترغیب کدو دینی ہے ذکر حدیث موجود ہے. اس نماز کیویں پڑھانی ہے تذکرہ حدیث موجود ہے. اور جوانی چڑھے او دا نکاح کس طرح کرنے ذکر حدیث موجود ہے. نکاح دے جملہ مسائل و حکام دا تذکرہ حدیث موجود ہے. جے او جناب خطیب بنے او دے حکام موجود نے. جے مبلغ بنے احکام موجود نے. جے حاکم بنے احکام موجود نے. جے کسان جناب زمیندار بنے احکام موجود نے. جے ملازم بنے احکام موجود نے. جے مزدور بنے احکام موجود نے. کوئی تکلیف و دکھ آئے احکام موجود نے. جے جناب جیلے ٹر گئے قیدی بن گئے او دے احکام موجود نے. یعنی دنیا دا کوئی ایسا مسئلہ جڑا تینوں پیش آئے تو لباس کیویں پانے ذکر حدیث موجود ہے. تو غسل کیویں کرنے ذکر حدیث موجود ہے. تو وضو کیویں کرنے ذکر حدیث موجود ہے. تو بال جسم دے صفائی کیویں کرنی ہے ذکر حدیث موجود ہے. تو نماز کیویں پڑھنی ہے ذکر حدیث موجود ہے. تو روزہ کیویں رکھنا ہے ذکر حدیث موجود ہے. تو حج زکات کیویں دینی ہے او دے جمی مسائل و حکام کی نے ذکر حدیث موجود ہے. تو سیاست کرنی ہے او دے حکام حدیث موجود نے. تو حاکم بنے ذکر حدیث موجود ہے. تو بیمار ہوئے او دی دوائی اور دم کرانے ذکر حدیث موجود ہے. تیری موت دا وقت قریب آئے تیرے کول بیٹھ کے کی پڑھنے ذکر حدیث موجود ہے. روح پرواز کرنے لگی تیرے منہ دے اوتے جناب کس طرح جناب منہ نو بھرنے ذکر حدیث موجود ہے. جویں تیرے دو انگوٹھے بھرنے ذکر حدیث موجود ہے. جویں ہاتھ اکھاں تے رکھنے ذکر حدیث موجود ہے. جویں تیرے کپڑے اتارنے نے غسل واسطے ذکر حدیث موجود ہے. جویں پانی گرم کر کے بیری دے پتے کافور ملا کے غسل دینے ذکر حدیث موجود ہے. جویں میت نو وضو کرا کے غسل دینے ذکر حدیث موجود ہے. جویں انہوں کفن پہنانے کتنے کپڑے پہنانے ذکر حدیث موجود ہے. جویں تیری چرپائی نو چکنے ذکر حدیث موجود ہے. جویں تیرا جنازہ پڑھنے ذکر حدیث موجود ہے. جویں تیری چرپائی دے تو اٹھا کے تینوں قبر وچ اتارنے ذکر حدیث موجود ہے. جویں تیری لاج بنانی ہے ذکر حدیث موجود ہے. لاج اتار کے جویں تیرے بند کھول لینے ذکر حدیث موجود ہے. جویں تیرا چہرہ قبلے ول کرنے ذکر حدیث موجود ہے. جویں تیرے اوتے مٹی پانی ہے ذکر حدیث موجود ہے. جتنی تیری قبر اونچی کرنی ہے ذکر حدیث موجود ہے. جو میں تیری قبر نو بنانے ذکر حدیث موجود ہے. جو کچھ قبر تے نہیں کرنا ذکر حدیث موجود ہے. جو میں قبر تے کھڑے ہو کے دعا کرنی ہے ذکر حدیث موجود ہے. میں دسنا چاہنا جڑے واضح پیغام دینا چاہنا کہ تیرے جمت تو لے کے موت تک تے موت تو لے کے قبر تک قبر تو لے کے حشر تک حشر تو لے کے حوض کوثر تک حوض کوثر تو لے کے جنت داخلے تک جنت داخل ہو کے تیری اپنی کوٹھی دے پہنچن تک ایک ایک چیز کا ذکر رب دے قرآن موجود ہے پیغمبر دی حدیث موجود ہے. لے جاؤ ایسی کتب جو قرآن و حدیث سے حق کر کے لکھی گئی نے. اہلی حدیث نو ضرورت نہیں ہے. ساڈے واسطے رب دا قرآن کافی ہے. میرے محمد معصوم زبان کافی ہے.